بسم اللہ الرحمن الرحیم الہی کیفا ادعوکا وانا آنا کیفا اقتو رجائی منکا وانتا انتا الہی اذا لم اسألکا فتعطنی فمن ذا الذی اسألہ فیعطنی الہی اذا لم ادعوکا فتستجیب لی فمن ذا الذی ادعوہ فیستجیب لی الہی اذا لم اعتذر الیکا فترحمنی فمن ذا الذی اعتذر الیہ فیرحمنی الہی فکما فلقت البحر لموسیٰ علیہ السلام ونجیتہ اسألک ان تصلی علی محمد وآلہ وان تنجینی مما آنا فیہ وتفرج عنی فرجا آجلا غیر آجل بفضلکا ورحمتک یا ارحم الراحمین مالک اللہ عبادت قبول فرما مالک اللہ بانیان دی محنت قبول فرما عزت حسین دا صدقہ انہاں دے خاندان دے جملہ مرحومین دے درجات بلند فرما قبراں روشن فرما قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرما ذکر مظلوم کربلا دی یہ سعادت یہ ڈیوٹی مالک انہاں دی نسل اچ جاری ہو سارے مالک اللہ حاضرین دا قدم قدم عبادت عظماء شمار فرما حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو صحت کاملہ عطا فرما ایک کھول کے سیدھا کر بابا مالک اللہ عزت حسین دا صدقہ کوئی بے اولاد ہے تو حیاتی والے بچڑے عطا تنگ دست مومنین دیاں غربتاں دور فرما وارث کائنات امام زمن دا جلد ظہور فرما سکو مولا دی زیارت دے قابل بنا مالک اللہ جڑے حج و زیارات دا شوق رکھ دن مشرف فرما صلی اللہ محمد و آل محمد کھول کے سیدھا کر لیں کھول گئے کھول جو ہاں ٹھیک اللہ صلوات سپڑو جی میں اللہ نے آل محمد کو لائے کے صلوات بڑھا نعرہ تکبیر ابتدائی مجلس ہے بآواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت بھائی ڈھیر بیٹھے ہوئے یک زبان نعرہ رسالت نعرہ حیدری بآواز بلند حیدری صلوات بر حسین علیہ السلام اللہ دعا ہے مالک تھوڑا قدم قدم عبادت عظماء شمار فرماوے حاضری دی مجلس ہے سارے ذاکرین بانیان دی حیثیت چن دعا گھنن واسطے حاضر ہوئے ہیں کیونکہ مجلس یہ پھوڑی یہ دعا دا اثر دیگر دی لٹی سین دا
فضائل پڑھنا نہیں، جملہ ایک کی پڑھنا مصائب دے۔ تو روندہ بیٹھیں تیرے تے پابندی کوئی نہیں، میں کروڑ باری آکھ پابندی ہے کوئی نہ۔ آج دی مجلس دی ابتدا اپنے بزرگ فردوسی پاکستان دے ایک ڈوڑے تو کریں نا۔ فرمائیں دے راندے نے میرا پاک سلام ہوں بی بی تے جڑی رول گئی بعد بھرا دے۔ اللہ مان دیاں لی دیاں راز، انتظار نہیں کرے، بسم اللہ۔ میرا پاک سلام ہوں بی بی تے جڑی رول گئی بعد بھرا دے۔ تھئی ثابت فخر سلف دا جو وچ زمرے قوم نسا دے۔ قربان بھرا تو کل ترکا جڑی کر گئی وچ سہرا دے۔ کر جرت جائیں رخ پھیر دیتے ماحول دی تیز ہوا دے۔ اگر آنکھو تک ڈوڑا بھی یہی پڑھا چاہ حیاتی ہوئی نہ کوئی نام حسین دا دم بھرسی جی میں سین میری دم بھر گئی۔ اللہ مان دھیاں لی دیاں راضی بابا فجر دا ویلے مصائب دے عاشق لوگ بیٹھے ہوئے۔ نہ کوئی نام حسین دا دم بھرسی جی میں سین میری دم بھر گئی۔ اکھی کھول امت مرحومہ جہاں بند اپنیاں اکھیاں کر گئی۔ ہائے کر چھوڑیں جی ہائے تے روبن ونجے پڑھ خطب دین اسلام دے سر۔ احسان دی دنیا دھر گئی ودہ جگ ارشادہ نیتروسی میری سین تا سکھ دی مر گئی۔ اللہ مان جی بابا پڑھ خطب دین اسلام دے سر۔ احسان دی دنیا دھر گئی ودہ جگ ارشادہ نیتروسی میری سین تا سکھ دی۔ کتنی سکھ دی ٹوری ہے بھراد رومن کیتے کتنی سکھ دی ودی آئی۔ کچھئے تے بزرگ چہرے سامنے بیٹھے خاتم و ذاکرین ملک فدا حسین جنڈیر دا ڈوڑے سکھ دی کتنی ودی آئی۔ فرمائندے راندین جنا سید الساجدین نے ارادہ کیتے نا میت قبر چلہاں گا پاک دی پاک دائی قریب آئی یاد یہ سجاد ایک منٹ رکوان میں کچھ چھیکڑ دا منہ دیکھن دے اتھائیں ڈوڑائی سارچہ میں بھئی ہے صحیح روایت آدھی فضا جمع کفن دے بند ودھائے ڈٹھا کیا ہے ماں اکھیاں بھین حسین دیاں بے موسم ساون لائے کچھیالے آواز آندہ ہا پاک بی بی دا میڈا ویران بے گناہ ہے بی بی آدھیے جی میں حق ہنتے دے رومن دے نہیں کیتے بھین آدھا۔ اللہ مان بھائی اللہ مان جی بابا جی مل ہے صحیح روایت آدھی فضا جمع کفن دے بند ودھائے اکھیاں بھین حسین دیاں بے موسم سامن لائے آواز آندہ ہا پاک بی بی دا میڈا ویران بے گناہ ہے بی بی آدھیے جی میں حق ہنتے دے رومن دے نہیں کیتے بھین آدھا۔ اکبر دے پالن علی ماں حسین دی آد تو ود دی بھائیوال بھین کچھیالے اتھا کھڑی ہے جتنا ہے سامنا میں قربان ونیا اتھا کھڑی جتنا ہے سامنا 26.5 کنال دربار درک بے 26.5 کنال جتنے ماتمی بیٹھے ہوئے نا میرا ارادہ کچھ ہو رہی بھائی میں تو پہلے پڑھے کوفے دا دربار دل بن گئے جو تک شام دے دربار دے دو مثلے سناؤ میرے ماتمی میں دو لفظ شام دا 26.5 کنال رقبے دربار یزید دا کچھیالے معافی دیوائی جڑے سید بیٹھے ہوئے جنہ میری سین پہلی وار دربار چاہیے 26.5 کنال چل رش اتنا ہی لت رکھن دی جا نہیں لگ دی جتنے ماتمی بیٹھے میں لکھوار رکھاں میں لکھوار دربار اچھ رش اتنا ہی مرحوم اختیار حسین اختر چنیوٹی دا شیر سائیں دعا گننی ہے تھوڑے کول صفدر بھائی قبلہ علامہ صاحب تشریف فرمائیں سارے علامہ صاحب اور ذاکرین کول دعا گننی ہے مرحوم اختیار حسین اختر چنیوٹی انہوں نے ایک شیر ہے جو قیدیاں دا داخلہ شام دا نقشہ کشی کیتی نے
وہ لکھ دن چہروں پہ قیدیوں کے لکیریں ہیں خون کی اللہ مان اللہ مان اللہ مان دھیاں لی دیاں راضی ہوں گا جی بابا جی میں لکھوار چہروں پہ قیدیوں کے لکیریں ہیں خون کی تاریخ ہو رہی ہے رقم شام آ گئی اللہ مان جی بابا ہاتھ نہ جوڑ میں جو نوک کر رہا ہوں چہروں پہ قیدیوں کے لکیریں ہیں خون کی چہروں پہ قیدیوں کے لکیریں ہیں خون کی تاریخ ہو رہی ہے رقم شام آ گئی زمین تو 17 زینے اچھا دشمن خدا دا تخت بے شمار ایک کی جملہ پڑھنے دو وین کرنے ممبر حوالے پیا کردہ زمین تو 17 پوڑیاں اچھا دشمن خدا دا تخت بے شمار کائنات دا کمینہ ترین شخص تخت بیٹھے کھبے پاسے کرسیاں مختلف ملکان دے وفد نمائندے بھائی جان بیٹھیں سفیر روم بیٹھے انڈیا تو آئے ہوئے ایلچی بیٹھیں حبش تو آیا ہویا وفد بیٹھے کچھیالے تین سن چھوڑے میں پڑھ چھوڑے حبشو خطے جتو فضا حکومت کریں دی آئی آج ریایہ کرسیوں تے بیٹھیے فضا آپ گیڈن بن کے کھڑی اللہ مان دھیاں لی دیاں راز ہاں آج ریایہ کرسیوں تے بیٹھیے فضا آپ گیڈن بن کے کھڑی اے بیٹھن سارے کرسیوں تے وفد نمائندے ایلچی ایک قاصد سارے بیٹھن سامنے 700 کرسی یا 900 کرسی سونے دیئے مورخین لکھے انہیں سونے دیئے کرسیاں تے کون بیٹھن بڑے ادب نال گزرن دا دیئے سائیں این 700 یا 900 کرسی سونے دی انہوں دے ہوتے او طبقہ بیٹھے جنہ کربلا اچھ میری سین دا باغ اجاڑا ہے اللہ مان پردے نال گزرن دا دیئے میری سین دا باغ اجاڑا میں لکھوا رکھا سائیں میں لکھوا رکھ کون بیٹھن حسین دے قاتل کرسیوں تے بیٹھن آجی بندے یزید دی وکالت ود کریں دن جی یزید دا کوئی تعلق نہیں حسین دے قتل نال شالا نسلم برباد ہوں نہیں جی یزید دا کوئی تعلق نہیں حسین دے قاتلوں کی تے سونے دیاں کرسیاں کیوں رکھیاں آنے سے اللہ مان دھیاں علی دیاں راضی سونے دیاں کرسیاں تے قاتل بیٹھن اے مقتول دیاں بھیڑی اس پاسے کھڑی ہیں اس پاسے کھڑن مخدرات عصمت ترتیب کیڑی ہے سیر سارن دے اگوں سیدن دی سید مزاج کنیز یہی چاکھاں علی دی دھی دا اجڑے ویلے دا پردہ اللہ مان دوئی تو پردے ہیں نا میری سین دے وسط ویلے دا پردہ باس آئی اجڑے ویلے دا پردہ فضا آئی دھیاں علی دیاں راہ بزرگ ذاکر گواہی دے سنسائی ہو رہی بزرگ ذاکر ایک مصری پڑھ دے راندے نے وچ مدینے دے بی بی دی ماں بن گئی کربلا آ گئی تاں بھرا بن گئی پہنچ گئی جہاں شرابی دے دربار وچ اتھا بی بی دے سردی ردا بن گئی اللہ مان جی بابا جی میں لکھوار وچ مدینے دے بی بی دی ماں بن گئی کربلا آ گئی تاں بھرا بن گئی پہنچ گئی جہاں شرابی دے دربار وچ اتھا بی بی دے سردی ردا بن گئی جتنے ماتمی ہی وے سارن دے اگوں سیدن دی سید مزاج کنیز فضا دی کنڈ تے متھے علی دی عالمہ غیر معلمہ دھیدہ علی دی عالمہ دھی دی کنڈ تے متھے علی دی بے اولاد دھیدہ خالی جھولی علی سین دی کنڈ تے متھے عباس دے حصے دی بہن دا غازی دی بہن دی کنڈ تے متھے قاسم دی اممہ دا قاسم دی ماں دی کنڈ تے متھے اکبر دی ماں دا میں قربان ونیا تھوڑا مائک دواز گو صرف مائک دبا اکبر دی ماں دا متھے اتھائی رک کے ایک لفظہ دا اکھڑا چاہنا جناب علی اکبر دی ماں مورخ آل محمد دی اولاد علامہ مظہر عباس کلو صاحب سارے بزرگ تشریف فرماہن گواہی گھن سائن کول بھی میں آپ بھی پڑھ دا پیانک اکبر دی ماں ضرور نہیں میں نہ چاہواں جناب علی اکبر دی ماں ابو مرہ بن عروہ بن مسعود سقفی دی دھی آئی
رشتے یزید دی سکی پھپھی دی دھی آئی، ابو مرہ دی زوجہ ابو سفیان دی دھی آئی، معاویہ دی بھین آئی، یزید دی پھپھی آئی، حیاتیو بھی تے امائی آئی مومنہ، ابو مرہ بھی مومن آئی، تے نوہاں منت منی آئی جہڑی اولاد تھی سی حسین دی غلامی چ وقف کرے سوں اللہ ہکا دھی دیتی تے جڑی اکبر دی ماں بنی، حیاتیو بھی ہر پرددار دربار اچ کھڑی اوکھی آئی، میں ممبر دی قسم سارن تو اوکھی کھڑی آئی اکبر دی ماں، اللہ مان دھیاں علی دے جی بابا، ہاں اکبر دی ماں چڑے غلام شبیر سب تو اوکھی کھڑی آئی، بی بی آدھی ہے کیوں اوکھی آئی؟ بی بی آدھی ہے میں مر گئی ہوں وہاں، او منظر میں نہ دیکھا ہاں، اکبر دی ماں دیئے جنہ شرابی تخت بیٹھائی، حسین دا سر تلوی پوڑی تے پی، اللہ مان بھئی دھیاں علی دیاں رازی، اکبر دی ماں دے پچھو اصغر دی ماں، نال معصومہ نال پچھو بے پردہ در آخری لفظ تے دو بین کرنا، اے جناب عالیہ دیکھو کھڑی فضا، جناب فضا دے اور لے پاسو سید الساجدین، جناب سید الساجدین دے اور لے پاسو امام محمد باقر، بو امام تے تریجی جناب فضا، اترائے ہستیاں پردہ بڑیاں کھڑیاں، پردہ داراں دا بڑے ادب نال پڑھندہ دی، جملے میرے نہیں ہیں نہیں سے پنجاب، بابا غلام علی لنگاہ دے جملے انہوں دی کتاب چو جملے پیا پڑھداں لکھ دیں انسانی فطرتے بندہ ڈھیر دیر پیران دے بار یہ جملہ شالا میں پڑھ گنا تو تم برداشت کر گنے ڈھیر دیر بندہ پیران دے بار کھڑ ونیا نا پر بندہ کھڑ نہیں سکتا پیر تھک وینن مجبور تھی کہ سہیں بندہ قدم رکھ دے بیا چین دے ایک قدم رکھ دے بیا چین دے بزرگ بیٹھے ہو اگر بندہ پیر زمین تو نہ چاہے تو پہلے پیران تے سو جان دیئے وط ورم آوین دے بابا غلام علی پہ لکھ دیں 9 گھنٹے دی ہائی پہلی پیشی حیاتی ہوئی 9 گھنٹے چہار پرددار قدم رکھے بھی ہیں چاہے بھی ہیں وہ ادن قربان فضا تیرے حوصلے تو فضا جتھا قدم رکھن کانہم بنیانم مرسوس لوہے دی دیوار بن گئی ہے حیاتی ہوئی جدہ پیرت سو جائیے بیمار دی رات ودھیے آواز آن دیئے دادی پیر چاہ پیر سج گئے نہیں اچھا وین کر کے آدھیے دادی مری کی میں چاہاں میرے پیران دے پچھوں علی دیاں دے پیر آدھیے نا چاندی کئی شرابی دی نگاہ میری دھی دے پیر اللہ مان ایتا کربلا بن گئی جی بابا جی میں لکھوا جی نوکر جو ہاں بابا نوکر جو جی بابا میں جو نوکر ہاتھ نہ جوڑو آواز آن دیا کیویں چاہاں میں دے پیران دے پچھوں علی دیاں دھیاں دے پیرن نا چاندی کہیں شرابی دی نگاہ میں دے دھی دے پیران تے پائے ونجے بزرگ فرمیندن کائنات دیاں شریف زادیاں رول کے مر ونین ہا میری سین دی نالین بھی شام نہ آوے مائک کھول بابا مائک کھول نالین بھی شام نہ آویا دربار میر شام کا منظر عجیب ہے بی بی کو مل رہی ہے وراثت بطول اس علاقے آلے تلوی پوڑی تے اندر سارے جے کو نبی مہر تے چیندے اللہ مان بھائی این بغیرت آتے جو خیزران دی چھڑی اے ذاکر تیرے ادب تو پڑھ دیں جو چھڑی لبانتے لیندہ بیٹھ معافی دیوائے جڑے سید بیٹھے وے لیندہ نہیں بیٹھا چھڑی مریندہ بیٹھ اللہ دی قسمیں چھڑی بھراؤ دے لبانتے نہیں پہی لگ دی بھائن دے ہاتھ لگ دی ہے جی میں جو فضا دے دی کھڑی آئیوں چوائن آئے نمار مہید پالن علی مار آدھی میں دے دی آئے میں یہ لب ہوں دے آئے محمد چمدہ شاباش تھی علی دی راضی بابا جی بابا میں نوکر آوازاں دی یہ لب ہوں دے آئے محمد چمدہ نائی تھک دا این بغیرت کوئی حیاء نہیں کیتا
شمر کو آدھے شمر جلدی کر قاتل بھیج آمین انعام لے ونی نے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا شمر نے سب تو پہلے اکبر دے قاتل دنا چاہے اکبر دا قاتل تو گزرے جتا اکبر دی بڑھڑی ماں دے دی کھڑی آئی علم دی قسم ماں دمو کربلاؤ دے پاسے پھر گیا حقل مار کے آدھی اکبر تو نسا میں چوکھا جیونا ہے آدھی تیرا قاتل انعام کھڑا گھندے جمع جی دی کھڑی اللہ مان دھیاں لی دی نا جی بابا جی میں لکھوا رکھا آن دا قاتل آیا ماں دے دی رہی محمد دا قاتل آیا ماں دے دی رہی قاسم دا قاتل ماں دے دی رہی عباس دا قاتل انعام تو رسے ترائے بھینی دے دی رہی آخر تے وہ حرامی آیا جن کعبہ دین دا ڈھایا کون شمر سامنے آکے آدھے ڈھیر انعام نے اے بے غیرت آدھے کیڑا کم کی تیادے سوا لکھ نبی دا قتل آدھے کہیں دا قتل آدھے حسین دا قتل اے بے غیرت آدھے دا وجہ کم کی تی کوئی گواہ ہی تا پیش کار شمر ہس کے آدھے بیا کیڑے مگ دے دو تا تیرے دربار آئے کھڑے نا اے بے غیرت آدھے گواہ کونے ہس کے کھڑا دے غیر نہیں ہے ایک دھیے بھائی بھائنے آدھے دھی خنجر چاہت پہندی آئی بھائن قرآن آدھی رہی نماری دے چھڑاوانال شاباش جی بابا جی میں لکھوا رکھا آواز آن دیا کیڑے گواہ منگ دیں دوتا تیرے دربار چاہے کھڑے نہ ختم ہونے آدھے منشی مثل پیش کر مثل پیش ہوئی ایکوار حسین دنا حیاتی ہوئی نواری لٹی ہوئی بھائن دنا جڑا مثل ختم ہوئی یادے کتھا کھڑی ہے نمازی دی بھائن یادے چٹے سرالی مستور دی کانڈتے متھائے فضا تو دیکھ کے یادے ضعیفہ ہٹوان میرے دربار پردے دی لوڑ کوئی نہیں فضا دی بکواس بند کر میں زبان چھک لے سا کجا تو حرامی کجا تطہیر دی مالک علی دی دیا کچھیالے جنن تے نہیں اڑتی سپاہی کو آدھے تازیانہ چاہ اور سید معافی دیوائے سپاہی تازیانہ چاہے دعا منگی کرو انشاءاللہ اوکھے ویلے کہندہ کوئی لگدہ ہوئے اما تمہیں فضاؤ نہیں دیتا ہے جتا حبشی کرسیاں تے بیٹھ آدھیا حبشیاں تواری غیرت مک گئی ہے اللہ مان بھائی غیرت مک گئی آواز آن دی غیرت تانے جو دین دی تو کون بی بی آدھی پوچھ سکدیاں کتوں پیاں گے آدھنا حبش تو آندے پیاں بی بی آدھی توارے بادشاہ دنا آدھنا اشکبوس آئی بی بی آدھی جیندہ ہے یا مر گئی آدھنا مر گئی یا بی بی آدھی کوئی پتری ہائیس آدھنا پتر کوئی نہ ہکا دی آئی جیندہ نام میمون آئی بی بی آدھی شاہی کریں دی اس حبشی آدھن شاہی نہیں کریں دی مدینے آلاندے برتن دھون دیئے کوئی یہ جنلج پالن جڑے بانی نہیں ماؤ سلیل اللہ مان بھائی بانی نہیں ماں سلے لیلا اس سے لے بی بی آدھی اگر اوہا میمون آئی تھائی ملونے ادنا اللہ مان کار کجا سیدہ دی کنید کجا شرابی دا دربار جدہ نٹھے جو نہیں سنیان دے اس سے لے بی بی آدھی کوئی بڑھڑا حبشیت سامنے آوے ماتمیوں کینے لوکاما 150 سال دا زین سامنے آئے بی بی آدھی تون دسا جدہ میمونہ دنیا تے آئی ان دی پیدائشی علامت کھڑی آئی رو کے حبشیہ دے سجیات لکھا ہویا حاضی جاریت سیدہ اور کینے لکاوا ہاتھ بتے ہویا ان فضائن ہاتھ ودھایا آدھی ہون سنیانوا میمونہ اللہ مان دھیاں لی دی راضی میں لکھوار بابا آدھی ہون سنیانوا میمونہ میاں اس علاقے آلے جڑا پتہ لگائے میمونہ تلوار کٹھی ہے سا
آدھے جے میں موڑے سر جھکا کر میں سر قلم کریں گا بی بی آدھے کیوں مرے نئے میں توارے بادشاہ دی دیا اچھا وین کر کے آدھے نا بی بی کو چھوڑے آؤ نہ شرابی دے دربار رو کے آدھے اچھا نہ بول کلی نہ آلیا ہی کھڑیے جنہ پتہ لگے جو آلیا ہی آدھے حسین کن گیا ہے فضا رو کے بھیا دیئے میرا پیر کو سگائے شاہ پیر کو سگائے دکھیا جائیاں بڑھ کے دیا علمان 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 بھائی جی بابا لکھرار رو کے کھڑیا دیئے میرا پیر کو سگائے شاہ پیر کو سگائے رو کے کھڑیا دیئے کیا دے سامان رہی ہے ترہائیاں دے دی دے تھی دے دارتے کئی واری گئی ہے ویرن دے سر نا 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 تیاری کر بھائی تیاری کر بابا اجانتا ابتدائی مسائب تھی دیاں لی دیاں راضی جتنے ماتھی بیٹھے ہوئے ختم ایک وین پڑھنا چاہنا میں پہلے آنکھیں جو یزید دی سکی بوا دی دھی آئی کون اکبر دی ماں اور معافی دی وائی جڑے سید بیٹھے ہوئے تے 9 گھنٹے دی آئی پہلی پیش 7 گھنٹے بعد ہی حرامی دا نشہ لتھا ہے آئے میرا اللہ پتہ نہیں میں کیا کھڑا پڑھ دا تو کیا بیٹھا سن دے 7 گھنٹے بعد جڑا نشہ لتھا ہے شمر کول پوچھا شمر دسا سکتے ہیں جڑیاں اے پی بھی آئیں انہا اچھ علی اکبر دی مائی آئی کھڑی ہے اللہ مان بھائی اس علاقے آلے ختم ہو گئی مجلس اس لئے شمرہ دے 6ویں نمبر تے اکبر دی ماں کھڑی ہے ممبر دی قسمیں بے غیرت نے برکا چاہے آدھے اکبر دی ماں تو میری بہن لگ دی ہے برکا پا میرے گھر والوان بہن دا نام ہے اکبر دی ماں مٹی تے بہ گئی ہے رو رو کے کھڑی آدھی ہے میں کو بہن نسانے تو قاتل ہے اور میرے مسئلہ دے اکبر دادی قدم بھائیاں جشان او منایا ہے لہے